بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم، میں ہاں محمد عرفان تے تساں ویکھدے پئے ساڈا یوٹیوب چینل۔ تے ہن کاکو گانے تاں بڑے سنا لین توں مینوں۔ تے ہن نا میرا دل ہے کوئی قصہ سنا دے، جلدی جلدی یاد کر تے ٹائم بڑا تھوڑا ای۔ تو سورا ادھر آخیر تے پیا۔ چلو اللہ خیر کرے۔ ہن قصہ کیہڑا سنیندا پیا؟ عیال دے کتے چھاں تے نہ باہوے۔ چلو، چلو۔ اے مثال تاں تساں سنی ہوئی ہے، عیال دے کتے جیہڑی ہوسی نا، ہاں۔ عیال جیہڑا بکریاں چرائیندا۔ ہاں، بکریاں چراوݨا عیال۔ اوہدے کتے کدی چھاں تے نہ باہسی۔ کیونکہ اوسے دھپ تے بکریاں چراوݨیاں تے اوسے دھپ تے رلے ٹرنا ہے۔ ہاں، ہاں۔ عیال دے نال ہی رہنا کہ کتے چ وفا ہی اتنی ہے۔ ہاں۔ او سائیں نوں نہیں چھوڑ سکدا۔ جیندیاں تے چھوڑ نہیں سکدا، مر جاوے تے بندے دنیا چھوڑ ویندے۔ ہاں۔ ہک عیال آہی تے اس اڈے توں اوہنوں کوئی شے دی لوڑ پئی تے اڈے تے وگ گیا۔ تے کتی اوہدے نال لگی گئی۔ اچھا۔ عیال جیلے اڈے تے گیا تے کتی نال وگ گئی تے عیال ہن ویہدا ایڈوں ہک برات چڑھی آندی ہے۔ اچھا۔ اس آکھیا، یار، ساڈی برات تے، اس آکھیا، زندگی دا کوئی پتہ نہیں۔ ساڈی تے جدوں چڑھسی چڑھسی، کہیں دی چڑھدی تے ویکھیے۔ ہاں۔ ہاں، سکدے تاں نہ مریے۔ ہاں۔ ویکھاں تے سہی کیویں برات چڑھدی، اگے سندا وی سارے تے بکریاں چرائی نا، مینوں کی برات کی، اگے سندا وی، اج اکھیں نال ہی ویکھ۔ ہاں، ویکھ لواں، اک انجوائے کر لواں برات نوں۔ انجوائے کر لواں۔ برات جناب ویلے نیڑے آ گئی۔ اچھا۔ اڈے دے قریب۔ کتی نال۔ او جناب ویلے نا مٹھائی والے دے کول کھلو رہی آ۔ تے مٹھائی والا کڑاہ 2، 2.5 من دُدھ آہی۔ کڑاہ چڑھیا کھلا دُدھ دا۔ اچھا، مٹھائی بناون واسطے۔ مٹھائی بناون واسطے۔ کڑاہ چڑھیا کھلا گرم دُدھ۔ کڑاہ چڑھیا کھلا تے برات ہی نال آ تے رک گئی اڈے تے۔ اچھا، مٹھائی والے نال برات۔ مٹھائی والے نے، انہاں آکھیا مٹھائی لے لویے۔ ہاں، ہاں۔ تے شغل میلہ ایہہ کر کھلوسن۔ ہاں، ہاں۔ تے مٹھائی لے لینے، ویندے تے پئے ہیں۔ اے جیہڑے ہن بینڈ والیاں والے ہوندے نا، اے توتیاں لائی ودے ہوندے۔ ہاں۔ اے توتیاں لائی ودے ہوندے تے ہک کیتی تو۔ ہاں۔ تے دوئے کیتی تو۔ تریے کیتی تو، او چھوٹیاں توتیاں والے تے ہک وڈا توتو ہوندا انج مڑی ہوئے۔ ہاں، او کیہڑے کچھ چ پائی ہوندے۔ ہاں، تے اس وجہ تے اس کیتی تو۔ تے کتی چوی تے ڈری تے کڑاہ دے وچ، دُدھ والے دے۔ ہاں۔ تے او تے کڑاہ چ ابلن لگ گئی۔ تے او ہن عیال دے گل رولا پے گیا۔ انہاں آکھیا، میرے گل رولا، قصور انہاں دا ہے۔ ہاں۔ آپاں انہاں بینڈ باجے والے کول پچھدے ہیں۔ ہاں۔ او جیہڑے چھوٹے واجے، اس آکھیا، انہاں تے کیتی تو تو، تے توں بینڈ دی تو کی اچا کیتی؟ وے توں بینڈ دی تو کی کیتی؟ 2.5 من دے تے پیسے رکھ۔ ہاں۔ اللہ اللہ تے خیر صلا۔ کتی تے کی بنے؟ کتی تے مار گئے۔ کتی تے اوہدا کوئی ابالے لائیندے کھلے یار دے کڑاہ اچ۔ ہاں، او بھئی، توں چھاں تے بہہ گئی کر۔ ہاں، چھاں تے بہہ گئی کر۔ کہیں بندے نوں ہوئی کھلی ہووے قبض۔ اچھا۔ تے ہن پیشاب کرے بیٹھا۔ ہاں۔ بڑا زور لائی کھلا، پیشاب نہ آوے۔ ہن چھیکڑی گل کیا آہدا ہے؟ ہاں۔ او آہدا، بڑیا باہر نکلی آ، میں تینوں کوئی کھاندا ہی پیا ڈریا جو کھلا ہے۔ ہاں، میں اتھوں جو ڈریا کھلا، میں تینوں کوئی کھاندا پیا۔ نکل آ باہر۔ ہاں جی دوستو، کیویں لگیا ساڈا قصہ دے نال دوئی گل؟ تے ساڈی ویڈیو چنگی لگے تے ساڈے چینل سبسکرائب کرائے، تے ویڈیو نوں لائک کرائے۔ ملدے ہیں اگلی ویڈیو چ، سانوں دیو اجازت، اللہ حافظ۔